تاریخ جاری و ساری ہے ایک رکائی ختم نبوت دے معاملے دے حوالے تے سب دوستاں دی یک آواز آنی چاہیے سبحان اللہ محمد قبلہ استاد محترم دا قرآنی خطاب سنا کے کہ رتبہ بشر دا بلند کر دیتا ہے رتبہ بشر دا بلند کر دیتا ہے بشر نور دے وچ بلند کر دیتا ہے رتبہ بشر دا بلند کر دیتا ہے بشر نور دے وچ بلند کر دیتا ہے اسی طرح زیر قبض کر دیتا ہے ذکر تیرا اتنا بلند کر دیتا ہے ملائکہ نو پل پل بلند کر دیتا ہے رتبہ بشر دا بلند کر دیتا ہے بشر نور دے وچ بلند کر دیتا ہے بشر نور دے وچ بلند کر دیتا ہے اسی طرح زیر قبض کر دیتا ہے ذکر تیرا اتنا بلند کر دیتا ہے ملائکہ نو پل پل بلند کر دیتا ہے او آ کے خدا تینوں تاج نبوت دا دروازہ بند کر دیتا ہے او آ کے خدا تینوں تاج نبوت دا دروازہ بند کر دیتا ہے نبوت دا دروازہ بند کر دیتا ہے تاجدار ختم نبوت دی سناوت دے اندر غیب کی سناوت دے اندر ناظر اسلام خطیب پاکستان صحابہ والا شان کی استاد محترم دے حوالے نہیں کرنے کوئی ربا خاموش نہ رہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت من سب نبيا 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 من سب نبيا